ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا ند له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دنیا دیا مختلف قوتاں اور طاقتاں تمام دیا تمام اللہ رب العزت دی قوت اور طاقت دے مقابلے بالکل ہی ہیج کمزور اور بلکہ زیرو ہے. اللہ دی طاقت بے حساب بے شمار لامحدود طاقت جس قوت اور طاقت دا اندازہ ہی نہیں کیتا جا سکتا. آج دے اس دور دے اندر اتنی زیادہ سائنسی ترقی دے باوجود اللہ تبارک و تعالی اگر معمولی جہا بھی جھٹکا چلے وے
تو اج دیاں ساریاں توانائیاں اور تمام طاقتاں بالکل زیرو ہو جاندیاں، ختم ہو۔ پچھلے سالاں دے اندر کرونا دی وبا پوری دنیا چ پھیلی، اور کرونا ایک وائرس ہے، اور وائرس ایک ایسی چیز ہے جڑی کہ اکھی نال تا نظر ہی نہیں، کوئی آلات نال یا کوئی خرد بینا نال یا وہ اندازہ کرنا، ٹیسٹ وغیرہ کر، اتنی ادنا جئی چیز اللہ نے دنیا تے بھیجیے، وہ ساری دنیا دیاں طاقتاں نو ہلا کے رکھ، بلکہ سائنس بھی بیکار ہو گئی تے سائنسی ترقی بھی بالکل بے سود تے بیکار۔ اس کرونا وائرس کے مقابلے کسی دی بھی نہ چل سکی۔ اللہ تعالیٰ نے تھوڑی جتنی اپنی پاور دکھائی، یہ ساری رب دیاں طاقتاں تے پاور ہیں، یہ رب دے لشکر ہیں، رب دیاں فوجاں ہیں۔ اج سائنس اتنی ترقی کرن دے باوجود ہی زلزلے دے متعلق زلزلے آمن تو پہلے آگاہی حاصل نہیں کر سکتی، جو زلزلہ آمنا ہے، نہیں آمنا، آمنا ہے، کتنا آمنا ہے، کس ٹائم آمنا، کوئی پتہ۔ اس واسطے کئی ملکوں دے وچ زلزلہ آندا ہے تے تباہی مچا کے رکھ، اس دیا مثالاں سارے سامنے سینکڑا میں۔ اللہ کریم دی طاقت دے مقابلے کہیں دی طاقت نہیں آ سکتی۔ جی میں آدھنا ابرو دے اشارے، اللہ کریم اپنی قدرت دے معمولی جائے اشارے نال اگر چاہے تو ساری کائنات نو الٹ پلٹ کر، ہے کیا چیز ہے کائنات؟ بہرحال ہر مومن دا عقیدہ ہے جو اللہ زبردست قوت والا ہے۔ قرآن پاک وچ اللہ تعالیٰ دی صفات ذکر ہوئی، عزیز، قدیر، قہار، رب دی صفت ہے، قدرت والا، غلبے والا، جبر اور تسلط والا۔ اس وقت جدڑ مومن دا ایمان اور یقین، توکل تے بھروسہ اس زبردست خدا دے اتے پکا ہو جاوے، تو پھر یاد رکھو مومن دی طاقت نال بھی دنیا دی کوئی طاقت مقابلہ نہیں کر سکتی۔ جدن مومن دا توکل اور بھروسہ اپنے رب تے پکا تھی وئی، وقت اللہ مومن دے وچ بھی ایسی پاور پیدا کر دیندا ہے جو ساری دنیا دیاں طاقتاں ہیچ ہو جائیں۔ شرط ہے جو مومن دا یقین پختہ رہا، یقین اچ کمزوری آئی تو پھر مومن کمزور۔ اللہ نے فرمایا نا انتم الاعلون ان کنتم مؤمنین، یہ میری طرفوں اعلان ہے ایمان والا واسطے، اے ایمان والو تساں بلند راسو، غالب راسو، تسائیں عزت پیسو، تھوڑی شان ہو سی، تھوڑی عزت ہو سی، تھوڑا ہی رٹھوا ہو سی، تھوڑا ہی راج ہو سی دنیا دے، انتم الاعلون ان کنتم مؤمنین۔
اگر صحیح معنی میں تو سب مومن ہو، اور جڑے صحیح معنی چ مومن بنے تاریخ گواہ اس گل دی جو انہاں سپر طاقت دا منہ موڑ کے رکھ کیسر تے کسرا جیسیاں سپر طاقتاں انہاں دے مقابلے چ ٹھہر نہ سکے۔ اس واسطے ایماندار آدمی دا بھروسہ اللہ دی قدرت تے نہ فوجاں تے نہ لشکراں تے نہ تلواراں تے نہ تیراں تے نہ جناب اسلحے اتے نہ تعداد اتے کسی چیز اتے مومن دا بھروسہ نہیں، مومن دا بھروسہ اللہ دی قدرت اور مومن دی سب تو وڈی پاور اور طاقت یہ ہے۔ اللہ نے فرمایا نا قرآن پاک ہے إِن يَكُن مِّنكُم مِّئَةٌ صَابِرَةٌ يَغْلِبُوا أَلْفًا مِّنَ الَّذِينَ كَفَرُوا، اگر تھوڑے وچوں صحیح ایمان والے ہوئے نا تے 100 تعداد ہوئے تو 1000 دے اتے اڈاڑھی کتنے ہوتے 1000 100 کتے تے 1000 بات اگے فرمایا الان خفف اللہ عنکم وعلم ان فیکم ضعفا، جلے مسلمانوں دی تعداد وس گئی نا زیادہ تھوڑے ہن تو انہوں دا بھروسہ اللہ دے تے زیادہ، جلے لشکر ود دے گئے تعداد ود دی گئی اسلحہ زیادہ ہو گیا، پھر نظراں تعداد دے اتے آ گئیاں نظراں اسلحے اتے آ گئیاں، پھر توجہ اس پاسے تقسیم ہو گئی، او بھروسہ تے او یقین جڑا کم تعداد دے اندر اللہ دے اتے ہاں وہ کم ہو گیا۔ اللہ نے فرمایا ہن تھوڑیاں نظراں تعداد اتے آ گئیاں اسلحے اتے آ گئیاں، 10,000 دا لشکر 15,000 دا لشکر 12,000 دا لشکر، اتنے گھوڑے اتنے اونٹ اتنیاں سواریاں اتنا لاؤ لشکر سارے پاس آ گئے، ہن کون ہے سارے مقابلے جلے اے بعض مسلماناں گل کیتی اللہ نے فرمایا ہن او پہلیاں گلاں نہیں رہ گئیاں جنہاں تھوڑیاں نظراں تعداد تے دنیاوی اسباب تے آ گئیاں، لہذا وہ پہلی گل نہیں الان خفف اللہ عنکم وعلم ان فیکم ضعفا وان یکم منکم مئۃ صابرۃ یغلبوا مئتین وان یکم منکم الف یغلبوا الفین باذن اللہ۔ ہن پھر جویں جویں اللہ تے بھروسہ کم ہوندا جاندا ہے اللہ دی نصرت بھی آہستہ آہستہ کم ہوندی جاندی ہے۔ ود فرمایا ہن 100 ہو سی مسلماناں دا لشکر تے 200 تے غالب ہو سی، 1000 دا لشکر ہو سی تے 2000 تے غالب۔ تو مقصد تا اللہ تے یقین تے بھروسے نہیں۔ جنگ بدر دے اندر مسلمان کتنے تے کافر کتنے؟ 313 مسلمان تے کافر 1000۔ تے مسلمان کو جنگ دی تیاری کر کے نہیں نکلے، چند تلواراں چند گھوڑے قافلے دے حملہ کرنا، تجارتی قافلہ پہ آندا شام دی طرفوں، تجارتی قافلہ کوئی جنگی لشکر نہیں ہوندا، تجارت دے لوگ ہوندے تجارت کاروباری لوگ، انہاں دے حملہ کرنا اس وقت کوئی خاص تیاری نہیں کیتی، کوئی زیادہ اسلحہ جمع نہیں کیتا، انہی آدمی نکل پائے جو انہاں دے حملہ کرنا ہے۔ 313 آدمی نکلے تے اگے او قافلہ تجارت دا اس نوں خبر لگ گئی جو مسلمان تا آندے پین، او چھپ چھپا کے رستہ تبدیل کر کے نکل گیا مکے چلا گیا تے اتھے ون کے انہاں خبر پہنچائی جو مسلمان تا سانو لٹنا چاہتے ہیں تے حملہ کرنا چاہتے ہیں، اساں بچ بچا کے آ گئے، ہن تھوڑی مرضی ہن نکلو تے بھاویں نہ نکلو۔ ابو جہل 1000 دا لشکر لے کے مسلح او نکل پیا مسلماناں دے 313 دے دستے دے مقابلے دے غیر مسلح تے آمنا سامنا ہو گیا، 313 دا تے 1000 دا آمنا سامنا ہو گیا۔ نبی پاک نے صحابہ کو مشورہ لیا میں میرے یاروں ہون تساں مشورہ لے ہو، میں وہ تجارتی قافلہ تا نکل گیا ہے تے ہون اے آ گیا 1000 دا لشکر مقابلے ہون پچھا ہٹ وجہ یا مقابلہ کراں۔ صحابہ کرام یکے بعد دیگرے کھڑے ہو دے گئے، اپنے جذبات دے اظہار کر رہے ہیں،
اور نبی پاک صلی اللہ علیہ وسلم سن دے پے تے اللہ دے پاک رسول دے چہرے تے خوشی دے آثار نمودار ہو، اتنے خوش ہوئے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جو لگتا ہے جو آپ دے چہرے دے کہ انار دے دانے چویٹ ہے، خوشی کو سرخ ہو گیا۔ اللہ اللہ، ایک ہوتا ہے غصے کو سرخ ہونا، ایک ہوتا ہے خوشی دی وجہ تو سرخ لال۔ اور صحابہ کرام آتے کھلوتے اللہ دے رسول اساں او نا جڑے موسیٰ علیہ السلام دے سنگیت دوست یار تے صحابیان جو آدھے کھلوتے ہیں موسیٰ تو تے تیرا رب ون کے لڑے انہاں نال اساں نہ لڑ سکدے، وہ بڑی ڈاڈھی قوم ہے۔ اے اللہ دے رسول اسا تواڈے سجے پاسے بھی لڑساں، کھبے پاسوں بھی لڑساں، اگے ہو کے بھی لڑساں، پیچھے ہو کے، جب تک ساڈے وجود دے اندر ایک قطرہ بھی خون دا راضی اسا تھارے اتے آنچ نہیں آن دے۔ صحابہ کرام جان سا پھر مٹ بھیڑ ہو گئی، جنگ شروع ہو گئی، پھر دنیا نے ویکھیا تماشا جو اللہ دی نصرت کیسے آئی۔ 313 نے 1000 دے لشکر دا منہ توڑ کے رکھے، 70 نپے گئے تے 70 مارے گئے۔ مریون نالو جیڑا پکڑی وجنا ہے نا یہ زیادہ ہینا پن ہوتا ہے، چلو ماریا تا گیا مری تا ویندا بندہ، مگر جیڑا پکڑیا جاندا ہے اس دے وچ زیادہ اس دشمن دی لہائی تے توہین تے کمزوری ظاہر ہوندی ہے۔ 70 کافر پکڑے گئے تے 70 کافر تے کافران دے سردار بری ہے جس دے وچ ابو جہل بھی گویا، سب تو بڑا دشمن۔ تو بہرحال اللہ دی طاقت بڑی، آدھے نہ او چڑیاں تو باز مرے۔ اللہ نے مثال قرآن بھی ذکر الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول۔ اجے تائیں تینوں یقین نہیں پہ آندا، الم ترا کیا نہیں ڈٹھا حال انہاں ہاتھیاں دا، الم ترا کیف فعل ربک تیرے رب نے کے حال کیتا انہاں ہاتھی والا دا، الم ترا کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل۔ انہاں دیاں ساریاں طاقتاں خاک وچ ملا کے رکھ دتیاں، انہاں دے سارے فیصلے تے تدبیراں اللہ نے مٹی وچ ملا کے رکھ دتیاں۔ جیڑا بڑے کرو فر نال، بڑے تکبر نال، بڑی بڑھائی نال، بڑی قوت دے غرور نال بیت اللہ نو گراون واسطے آیا، مکے دے اتے حملہ کرن دے ارادے تے بیت اللہ نو گراون واسطے آیا، بڑے ہاتھیاں دے لشکر لے کے آیا۔ اللہ پاک فرماندا ہے ویکھیا نہیں او تاریخ پڑھن والا، او ماضی دے حالات دے اندر جھانک کے ویکھن والا، کیا تے نہیں پڑھیا ہے واقعہ تاریخ دے اندر جو اللہ کریم نے انہاں دیاں تدبیراں کیویں خاک وچ ملا کے رکھ دتی۔ الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل۔ اللہ سائیاں فرشتے لشکر بنا کے بھیج دیتے یعنی کوئی جنگلاں دے ہاتھی تے چیتے تے شیر انہاں دے تے چھوڑ دیتے یعنی اللہ فرماتا ہے نا نا میں تا چھوٹے چھوٹے پرندے بھیجے ابابیل، ارسل علیہم طیرا ابابیل، ابابیل پرندے بھیجے۔ پرندے جئی بے ضرر چیز کائنات دے اندر کوئی نہیں، بلی بھی نقصان کر جاسی تیرا، مگر پرندہ بالکل ہی بے ضرر چیز۔ اللہ پاک فرماندا ہے اس بے ضرر مخلوق نو، اس بالکل ڈرن والی مخلوق نو جڑے انسان دا سایہ بھی ویکھن تے او انسان دے قریب نہیں آوے، مگر اللہ پاک نے انہاں نو فوجی بنا کے بھیجیا۔
پرندے کیا ہے؟ فوجی بن کے آئے، کوئی جرنل بن کے آیا، کوئی کرنل بن کے آیا، کوئی لیفٹیننٹ بن کے آیا، کوئی کسی حساب آیا، آئے پرے بن کے تے صفا بنا کے چھا گئے ہاتھیاں دے لشکروں تے۔ اللہ فرماتا ہے ارسل علیہم طیرن ابابیل ترمیہم بحجارت ترمیہم بحجارت، چھوٹیاں چھوٹیاں کنکریاں تے پتھریٹیاں پہاڑاں تو اٹھا کے آویں تے چھوڑ دے میں لشکروں تے۔ اللہ فرماتا ہے کنکریاں چھوڑنا انہاں دا کام تے انہاں نو ایٹم تے بم بنا دیونا میں رب دا کام۔ اللہ اللہ ترمیہم بحجارت من سجیل۔ میاں اللہ کریم بڑا قدیر ہے، بہت بڑا عظیم ہے، اللہ دیا طاقتاں بے حساب ہیں، اللہ دے فیصلے بے حساب ہیں، اللہ دیا حکمتاں بے مثال ہیں۔ اللہ کریم نے پرندہ کولو فوجیاں دا کم لیا، پرندہ کولو لشکراں دا کم لیا، پرندہ کولو فوجاں دا کم لیا تے انہاں کنکریاں کولو اللہ نے تیراں دا کم لیا، اللہ نے فیر دا کم لیا، اللہ نے گولی دا کم گدا چھوٹیاں چھوٹیاں کنکریاں کولو تے نتیجہ کے نکلیا فرمایا فجعلہم کعصف ماکول۔ اللہ کریم نے انہاں دا بھوسا بنا دیتا، کعصف معقول، کھادا ہویا بھوسا جی میں ڈنگر اوگل کڑ کے باہر سٹ گھتیندہ ہے کھا کے چبا کے، اسی طرح انہاں دا کچوبر کڑ کے اللہ نے انہاں ہاتھیاں دا تے لشکراں دا تے فوجاں دا کر دیتا۔ اے رب دیاں طاقتاں ہیں، اللہ پاک چاہے تا چڑیاں کو باز بنے۔ اس واسطے تا مثال بنی رب نو ساریاں طاقتاں حاصل ہیں تے مومن دا عقیدہ ہے جو سارے فیصلے کہندی طرف ہوندے اللہ دی طرف، عزت دے فیصلے، ذلت دے فیصلے، فتح دے فیصلے، شکست دے فیصلے، کامیابی دے فیصلے، ناکامی دے فیصلے، بادشاہی دے فیصلے، گدائی دے فیصلے، عزت دے فیصلے، ذلت دے فیصلے، خوشی دے فیصلے، غمی دے فیصلے، نفع دے فیصلے، نقصان دے فیصلے، سب فیصلے میرے رب دی طرف ہوندے نے۔ اور جدن مومن دا یہ عقیدہ بن جاندا ہے جو اگر رب نے میری حفاظت کیتی میرے وال نو بھی کوئی نقصان نہیں پہنچا سکتا، اس واسطے وہ لشکراں دے مقابلے دے اندر میدان وچ اتر جاندا ہے، فوجاں دے مقابلے دے اندر میدان وچ اتر جاندا ہے، بڑیاں بڑیاں سپر طاقتاں دے نال لڑ جاندا ہے، اور اس دے دل دے اندر کوئی خوف نہیں ہوندا، کوئی گھبراہٹ نہیں آندی، کوئی پریشانی نہیں آندی، کیوں مومن دا یقین ہوندا ہے جد رب میرے نال ہے میرا وال ہی ڈنگا کوئی نہیں۔ اور یہ طاقت ہے مومن دے دل وچ جیڑی مومن نو دلیر تے بہادر کر دیندی ہے اور مومن نو سب تو زیادہ قوی کر دیندی۔ گل تو ساری دل ہوتے، وڈی لاش ہوئے بندے دی، چنگا پہلوان ہوئے تے دل کمزور ہوئے، وہ بلی تو ہی ڈردا کھڑا، چھوٹا جہا جنا بالکل ہلکی پھلکی باڈی والا، دل مضبوط ہوئے شیر نال بھیڑ ویسے۔ وہ آدھے ایک بندہ لکا کھلوتا ہی چونڈ دے نال چھاڑیا کھلوتا، کہے پوچھیا کون ہے؟ یعنی شیر بہادر کیوں کھلوتا ہے؟ یعنی وہ بلی کھلی ہے، بلی تو ڈرا کھلا، نہ شیر بہادر تے ڈریا، بلی تو کھلا ہے، یہ جی شیر بہادر۔ لیکن مومن آدمی اس دل جی اگر رب دا ڈر ہوتا ہے، اس واسطے وہ بڑیاں بڑیاں فوجاں تے لشکراں تے غالب آ جا۔ حضرت طالوت تے جالوت دا واقعہ اللہ نے قرآن ذکر کیا۔ حضرت طالوت نکلے جالوت دے مقابلے، جالوت دا بڑا لشکر، اللہ نے فرمایا اے طالوت اپنے انہاں لشکریاں تے فوجیاں نو پہلے آزما گئے، انہاں دی آزمائش کر۔ اللہ سائیاں کیویں کراں؟ اللہ نے فرمایا اگو جڑی نہراں دی پئی ہے نہر، اتھو انہاں نو آکھنا ہے بھائی ایک چلو تو زیادہ تساں پانی نہیں پینا، صرف ایک چلو دی اجازت ہے، ایک چلو تے سخت گرمی،
تے پانی کوئی نہیں، نہر آ گئی، ٹھنڈا مٹھا پانی پیا چل رہا ہے تے تسے پیاسے مردے ہوئے سفر تو آندے پیر۔ حضرت طالوت نے اعلان کر دیتا، خبردار فوجیو لشکریو، ایک چلو پانی پیونا نے نہر دے وچوں اس تو زیادہ نہیں پیونا، رب نے منع کر دیتا ہے۔ رب دی ازمائش آ، اللہ تعالیٰ آتا ہے بہت سارے آن جنہ رج کے پی، تھوڑے آن جنہ ایک چلو پی۔ من شرب منه فليس مني ومن لم يطعمه فإن إلا من اغترف غرفة بها فشربوا منه إلا قليلا، سارے پیتا۔ آخر لگے اے بھائی واہ ہے بھائی تسے تو مردے آندیاں ویندے پیاں جہاد کرن تے پانی نہیں پیونی، فشربوا منه إلا قليلا منهم، تے جنہ رج کے پیتا اللہ نے فرمایا میرا بندہ طالوت انہوں پچھا ہٹا چھوڑا، تھوڑی لوڑ کا ہی نہیں، واپس ہو جاؤ۔ تے انہوں دی نشانی اے ہوئی جو انہوں دے پیٹ پھول گئے، وہ سیابو پتہ لگے بھائی اسی رج کے پیتا ہے، اسی رج کے پیتا ہے، پیٹ نکل گئے، پچھا واپس ہو گئے، وہ ٹرن جوگی نہ رہے۔ چاند آدن او بھی تعداد 313 چاند نکلے۔ وَلَمَّا بَرَزُوا لِجَالُوتَ وَجُنُودِهِ، جلے جالوت دے مقابلے دے اندر 313 مٹھی بھر جماعت نکلی، اللہ دے سامنے دعا پہ کرے۔ جلے جالوت دا لشکر آیا ٹھاٹھا مار دی ہوئی فوج، بہت بڑا لشکر، بڑے بڑے قد آور جوان، جالوت قوم بھی ایسی بڑی طاقت والی آئی، مگر جلے نکلے وَلَمَّا بَرَزُوا لِجَالُوتَ وَجُنُودِهِ قالوا ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين۔ اے مولا کریم تیرے سامنے اپیل درخواست میں کرے دیا، اللہ ثبت اقدامنا افرغ علینا صبرا، سب تو پہلی گل ہے جو سانو صبر دی توفیق عطا فرما۔ پیاس بھی بڑی لگی ہوئی تے پانی بھی پیون نہ کوئی نہیں، تے مقابلے دے اندر لشکر بھی بڑا مقابلے دے اندر آ گیا، بڑی جنگجو قوم مسلح ہو کے آ گئی۔ افرغ علینا صبرا، اللہ سائیاں سانو صبر دی توفیق عطا فرما، سادہ وجود چھلی ہو جائے مگر زبان چو سی نہ نکلے، زبان چو ہائے نہ نکلے، اللہ سارے قدماں نو ثابت کر دے، سینے اتے تیر جل جل کے مر جاواں مگر کنڈ موڑ کے پھیر کے پچھانا والا، ثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین، اللہ اس کافر قوم دے خلاف ساری مدد فرما۔ اللہ دے نیک بندے او مومن او مجاہد تے فوجی جڑے حضرت طالوت دے نال نکلے ہوئے آدھے پین ساڈا عقیدہ تے ایمان ہے جدن رب دی امداد ساڈے نال ہوئی سانو کوئی شکست نہیں دے سکدا، ساری دنیا دیاں فوجاں مقابلے چاہ جاویں سانو کوئی شکست نال دو چار نہیں کر سکدا۔ کیوں؟ تاریخ اس بات دی گواہ ہے، زمانہ اس بات دا گواہ ہے، ماضی اس بات دا گواہ ہے، کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ۔ ماضی چ اگر نظر بوا کے ویکھاں بڑے بڑے مومناں دے لشکر لڑدے رہے کافراں دے مقابلے دے اندر، ہمیشہ ایمان والاں دی تعداد تھوڑی رہی ہے، اسلحہ بھی تھوڑا رہا ہے، قوت بھی تھوڑی رہی ہے، اسباب بھی تھوڑے رہن، وسائل بھی کم رہن، مگر تاریخ ویکھو تا ہمیشہ اللہ نے انہاں تھوڑیاں جماعتاں نو، چھوٹیاں جماعتاں نو بڑیاں بڑیاں جماعتاں تے غالب فرما دیتا۔ کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ، تھوڑیاں تے چھوٹیاں جماعتاں اکثر طور تے غالب آکیاں بڑیاں بڑیاں جماعتاں تے، مگر کیویں آئیاں باذن اللہ، اللہ دے اذن نال آئیاں۔ او ایمان والا دا کمال نہیں بلکہ اللہ دی نصرت شامل ہوئی۔
انہاں دے ایمان مضبوط ہن تے انہاں دے ایماناں دے مطابق اللہ نے انہاں دی نصرت تے مدد فرمائی۔ اس واسطے کوئی یاد ہے خدا کے ماننے والے نہیں جھکتے مزاروں پر، خدا کے ماننے والے نہیں جھکتے مزاروں پر، نہ قبروں پر نہ روزوں پر، نہ روزوں کی دیواروں پر، جبھی ان کی میں ہوتا ہے فقط اللہ کا ایک غلبہ، جبھی ان کی میں ہوتا ہے فقط اللہ کا ایک غلبہ، کہ جس سے غالب آتے ہیں کروڑوں پر ہزاروں پر۔ سوال ان کو نہیں ہوتا کبھی کثرت میں قلت کا، سوال ان کو نہیں ہوتا کبھی کثرت میں قلت کا، وہ کثرت میں بھی جان دیتے ہیں تلواروں کی دھاروں پر، وہ کثرت میں بھی جان دیتے ہیں تلواروں کی دھاروں پر۔ ایمان والا دا یقین جد رب دی ذات اتے قائم ہو جانا ہے، نہ انہاں نوں تلواراں ڈرا سکدیاں، نہ انہاں نوں نیزے ڈرا سکدے، نہ انہاں نوں ہاتھی ڈرا سکدے۔ ہاتھیاں تے تلواراں دے راستے بھیڑ دے اندر او انجے گھس جاندے جویں کوئی باغ دے اندر سیر کرن واسطے جا رہے ہیں۔ اللہ اللہ، اس واسطے جڑا اللہ تے بھروسہ توکل ہو جائے وت او نہیں ویدا جو امریکہ ناراض پیا تھی، روس ناراض ہو جاسی، چائنا ناراض ہو جاسی، فلانا ملک تے اگر امریکہ ناراض ہو گیا تو ساری خیر کا ہی نہیں۔ انہوں نے دل میں چیز نہیں ہے، وہ آدھے رب راضی ہو جائے۔ افغانستان کا حال لے، طالبان آئے پہلے 4 سال حکومت کی تھی، اللہ تعالیٰ نے ملک دے گئی امن کیف ہے۔ سب تو بڑی نعمت رحمت رب دی امن ہے۔ جس ملک جو امن آ جائے روزی اللہ دے ہاتھے سے اللہ آپ رزق دے دروازے کھول۔ اور ہن سن دے پہ افغانستان طالبان نے بڑا بہترین بجٹ پیش کیتا ہے، تو میں نے پوری تعداد یاد نہیں، $1000 دے حساب تے، لکھاں ارباں ڈالر دے حساب انہاں سالانہ بجٹ پیش کیتا ہے، بہت زبردست دنیا دے اندر مثال قائم ہے۔ اللہ دا یقین ہوئے دل دے اندر تو اللہ اپنے بندہ دی مدد ضرور کر دے۔ اس واسطے اگر آج ایماندار مومن دے دل وچ صحیح معنی وچ ایمان ہوندا تائیں کافر نو کدی جرت ہی نہیں ہو سکتی جو سارے نبی دے خلاف کوئی زبان درازی ہے۔ یہ نہ سمجھو جو وہ طاقتور رہن اس واسطے زبان درازی کر رہے ہیں، توہین کر رہے ہیں، سارے نبی سونے دی گستاخی کر رہے ہیں، نہیں، وہ طاقتور نہیں، اساں کمزور، اسی کمزور ہو گئے، سارا ایمان کمزور ہو گیا۔ جو کافرانو ایک جرت ہو گئی، اتنی کروڑوں تے ارباں دی تعداد اندر پوری دنیا چ مسلمان ہیں، مگر سارے نبی دی عزت محفوظ، کسی دی جرت کیا ہے نبی سونے دی توہین کرے؟ ہر سال یا ہر کتنے سال کوئی نہ کوئی گستاخ بے ادب نبی صلی اللہ علیہ وسلم دی توہین کریندا ہے، بس جلسے تھی گئے، جلوس نکل گئے، احتجاج ہو گئے، چپ ہو گئی۔ چل اس دا اصل حق یہ آئی جتنے اسلامی ملک ہیں سارے اس ملک نال ہر طرح دی مکمل بائیکاٹ کر لیں، پھر پتہ چلے جو واقعی مسلمان اپنے نبی نال سچا عشق ہے، سچی محبت۔ اس واسطے بہت بڑی کمزوری ہے، اور ایک کمزوری ہے ساری ایمانی کمزوری ہے، سارے دلوں دے اندر کافراں دا ڈر پیدا ہو گیا، انہاں دا خوف پیدا ہو گیا۔ اللہ تعالیٰ نے غزوہ احزاب دا ذکر کیتا ہے قرآن پاک، غزوہ خندق بھی اس نو آدن، غزوہ احزاب بھی۔ غزوہ احزاب اس واسطے آدن جو یہودی تے مشرک یہ تمام قبائل کٹھے ہو گئے مسلمانوں نو مٹاؤن واسطے، یہودی بھی تے مشرکین بھی سب جمع ہو کے تے مدینے ہوتے چڑھائی کرن واسطے تل گئے۔ احزاب حزب دی جمع، ساریاں جماعتاں، سارے قبائل جمع ہو گئے۔ نبی علیہ السلام نے خبر پہنچی،
آپ نے صحابہ کرام نال مشورہ فرمایا کہ اسی طرح تمام قبائل اور مکہ دے مشرک بھی سارے جمع ہو کے مکمل طور تے تیاری کر کے مدینے تے حملہ کرنے دا ارادہ کر چکے اور اس دے واسطے مقابلے دی تیاری کرنے لیے مشورہ. حضرت سلمان فارسی کھڑے انہوں نے فرمایا حضرت جی میرا ایک مشورہ ہے کہ آسو پاسو تا سارے پہاڑ مدینے دے اور بڑی فصیل اور بڑی اللہ تعالیٰ نے ایک تحفظ حفاظت اس شہر نو تھی. ایک جگہ ہے جڑی خالی ہے تقریباً 10 کلومیٹر دے اندازہ فاصلہ. اگر تہاڈی رائے ہوئے تو اس جگہ دے اندر جڑا درہ بنا ہے خندق کھودی جائے, کھائی کھٹی, تاکہ دشمن اس کو پار کر کے اندر نہ آ سکے. حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت سلمان فارسی دی اس رائے کو پسند. حالانکہ عرب دے وچ اے کھائیاں کھٹن دا تے خندقاں کھودن دا کوئی رواج ہی نہیں. ایک ایران دے وچوں چونکہ وہ ایرانی ہیں اتھے اے رواج آئی, دستور آئی کہ شہراں دے تحفظ واسطے آسو پاسو بڑیاں بڑیاں کھائیاں کھٹیاں جاندیاں تاکہ دشمن اس کو پار کر کے تے شہر دے حملہ آور. حضرت سلمان فارسی نے رائے دیتی, نبی علیہ السلام پسند فرمایا, صحابہ کرام نے حکم دیتا, صحابہ شروع 20 دنوں دے اندر تقریباً 10 کلومیٹر دے فاصلے تے لمبائی دے اندر وہ کھائی کھٹی 2.5 میٹر گہری اور چوڑی اتنی کہ گھوڑا چھلانگ ہی مارے تو اس کو پار نہ کر سکے. اتنی چوڑی 2.5 میٹر دھکی اور 10 کلومیٹر لمبی پتھریلی زمین دے اندر صحابہ کرام نے 300 دی تعداد انہاں صحابہ کرام نے 20 دنوں دے اندر وہ کھائی کھٹ. 3 دنوں تو بعد کافراں دا لشکر پہنچ گیا. انہوں جلے ویکھیا تو حیران پریشان ہو, یہ کیا, اس نو تو پار کرنا ہی بڑا مشکل ہے. بہرحال تقریباً 20 دن انہوں نے محاصرہ کیتا مدینے دا خندق دے باہر. انہوں پڑاؤ کی کفار. آخرکار ایک دفعہ انہوں دا بہت بڑا جری تے بڑا جنگجو تے بڑا پہلوان تے دلیر 4-5 آدمی نال لے کے اس نے اس خندق نو پار کر کے اندر آ گیا اور اندر آ کے اس نے اعلان کیتا, او مسلمانوں تہاڈا عقیدہ ہے جو ساڈے وچوں جڑا شہید ہو جائے کافراں دے تو مارا جائے تو وہ جنت جاندا ہے. آؤ نکل آؤ, کیڑا کیڑا جنت وچ وجنا چاہندا ہے, آوے میرے مقابلے دے اندر, یا مینوں جہنم پہنچاوے تے یا او آپ جنت وچ جاوے. نکل آوے مقابلے دے اندر. حضرت علی کھڑے ہو گئے. حضرت علی نے اجازت چاہی, نبی علیہ الصلوۃ والسلام چپ رہے. پھر حضرت علی کھڑے, پھر کھڑے. آپ دا شاید ارادہ ہی کہ حضرت علی تو بھی کوئی بہت بڑا زیادہ جرت والا او مقابلے چ نکلے, لیکن حضرت علی بار بار رکھتے رہے. آخرکار آپ نے فرمایا جا علی, اللہ تیرا مددگار ہوئے, اور فرمایا کل ایمان کل کفر دے مقابلے جا رہے ہیں, مکمل ایمان مکمل کفر دے مقابلے جا رہے ہیں, اور اللہ ضرور مدد کرے سی. جنگ شروع ہوئی, کافی ٹائم تک تلواراں چل دیاں رہیاں اور اتنی جنگ ہوئی جو کھے بن گئی وچ او لڑن والے نظر ہی نہیں آتے, اتنی کھے اٹھی. کچھ دیر دے بعد حضرت علی نے نعرہ تکبیر بلند کی. نبی پاک نے فرمایا علی نے قتل کر دیتا ہے کافر نے, اور حضرت علی نے قتل, اور دوسرا کافر زخمی ہو کے اس کھائی جرٹھا حضرت علی لہ کے تھے اس نے بھی قتل. 4-5 کافر قتل ہوئے, 6 قتل ہوئے, 4 مسلمان شہید. 20 دن کا محاصرہ رہا. آخرکار اللہ نے فرمایا اللہ تعالیٰ دی مدد آ پہنچی. سخت طوفان چلے, اندھیری رات, سردی دا موسم, ٹھنڈی ہوا تے جکھڑ تے بارش, اتنا سخت طوفان جو انہوں دے سارے خیمے اکھڑ گئے. گھوڑے اٹھ سارے چھڑا کے نکل گئے, جنگلاں دا منہ کر گئے.
اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم اذ جاءتکم جنود فارسلنا علیہم ریحا وجنودا لم تروها۔ اللہ کریم دی نعمت نو یاد کرو، اللہ نے نعمت نازل کی تھی، اللہ نے قدرت رحمت نصرت اللہ نے عطا فرمائی، مسلمانوں دی تائید تے حمایت دے اندر اللہ پاک نے فیصلہ فرما دیتا، سخت طوفان تے جکھڑ چلیا، کافراں دے قدم اکھڑ گئے، انہاں دے خیمے بھی پٹے گئے، انہاں دیاں سواریاں دوڑ گئیاں تے چھڑا گئیاں، اللہ پاک نے اس طرح انہاں نو تباہ تے برباد کیتا۔ آخر کار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا لشکر بھی موجود ہے، کھائی دے اندر والے پاسوں مسلمانوں دا لشکر ہے، کھائی دے باہر والے پاسوں کافراں دا لشکر ہے۔ جلے طوفان تھم گیا، بارش بھی رک گئی اور بارش ختم ہو گئی، نبی علیہ الصلوۃ والسلام اٹھے اپنے لشکر دے اندر آپ گشت کر رہے جو کہ حال ہے میرے صحابہ دا، کنجے پیر سردی دے اندر لکے پیر، کوئی چادر دے اندر چھپیا پہ ہے، کوئی کسے حال دے اندر کوئی کسے حال دے اندر۔ بہرحال اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک صحابی نے فرمایا اٹھو میرا یارا، بن کے جا کے کافروں دے لشکر دے اندر جا کے معلوم کر رہا جو انہاں دا کے حال ہے۔ صحابی اللہ دے پاک نبی دا کھڑا ہویا، دوڑ دا گیا، محمد پاک نے پچھوں دعائیں دیتیاں، حفاظت دیاں، صحابی کافراں دے لشکر دے ہاتھ دے وچ ون کے بیٹھ گیا۔ اس لئے انہاں دا ابو سفیان سردار لشکر دا او کھلو کے اعلان پیا کریندا ہے کوچ کرو لشکریو، خیمے اکھڑ گئے، سارے کھانے جڑے تیار تھے سارے ختم ہو گئے، بیٹے گئے، کوئی سارے پاس سامان نہیں رہا، ساریاں سواریاں جنگل دے اندر بدے کے چلیا گئیاں۔ اس واسطے ہن ایتھے ٹھہرن دا فائدہ کوئی نہیں، کوچ کرو واپس ہو جاؤ، مگر خیال کرنا مینوں شک پیا پوندا ہے لشکر دے اندر کوئی مخبر پہنچ گیا ہے، کوئی جاسوس آیا ہے۔ اس واسطے میں تھانوں پہ آدا ہر بندہ اپنے نال والے بندے نو پوچھے جو تو کون ہے، تاکہ پتہ لگ ونجے کوئی مخبر تا نہیں آ گیا۔ اس واسطے صحابی یاد ہے جلے اس دے منہ دے وچ یہ جملے نکلے جو ہر بندہ نال والے کولو پوچھے جو تو کون ہے، میں جلدی نال پہلے نال والے کولو پوچھ گدا جو تو کون ہے، تاکہ اس نو موقع ہی نہ ملے میرے کولو پوچھن دا۔ اس طریقے نال جناب میں جناب چوری چھپ کے نکل آیا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آ کے اطلاع دیتی، اللہ دے پاک رسول لشکراں نو اللہ نے شکست دے دیتی، جا رہے ناکام ہو کے واپس۔ اللہ کریم فرماندا ہے میں انہاں دے دل دے اندر روح پیدا کر دیتا، آیتاں مسلماناں نو ختم کرن واسطے، مدینے دی اٹ نال اٹ وجاون واسطے، مگر میں مسلماناں نو بھی محفوظ رکھیا، مدینے شہر نو بھی محفوظ رکھیا، انہاں لشکراں تے فوجاں نو اللہ نے ناکام لوٹا دتا۔ ساریاں طاقتاں کہندے کول ہے نا اللہ دے کول ہے، اس واسطے لشکراں کولو نہیں ڈرنا، طاقتاں کولو نہیں ڈرنا، او ایٹم بم کولو نہیں ڈرنا، سپر طاقت کولو نہیں ڈرنا، ڈرنا چاہیے ہے کہ رب دے کولو، اور جڑا رب دے تے یقین ہوئے تو اللہ دی مدد ضرور آ کے راندی ہے۔ اللہ عمل دی توفیق عابداً عامراً عالماً کاملاً قائدا احسن الورى اجدل الورى نظمن الورى اجمل الورى اكمل الكائنات مسعودا ومحبوبا دليلا كميلا أذيلا سجيلا وكيلا دليلا بوحدة رب جليل إله